maşallah o kudrat mehfiz gayye pyare bhai azim sanab mohtaram janab mar nazar hussain qaza sahab ne dua hai ke allah pak aap ne mil bahuna sada padhna apni bar gaich manzoor maqbool farmave حضرت گرامی آپ جتھے بیٹھے ہو سٹیج دے عالم اسلام دے عظیم فنا خان میرے پیارے استاد محترم الحاج قاری شفقت رسول مہروی رحمت اللہ علیہ دے لخت جگر ڈاکٹر حسنین شفقت رسول صاحب آپ موجود ہیں بس ایک تو ڈو اشار تے حاضری ہو سی اور بلا تاخیر آپ نعت سن سن تسا سارے حضرات پیارے آقا دی بارگاہ وچ درود پاک تے نذرانہ پیش کرو کہ دنیا میں بس وہ صاحب ایمان ہو گیا Oh.